میں اگلا تھوڑا جا حج دا خاکہ پیش کراؤں. پہلو خانے کعبے دا طواف کیتا, ان طواف کرن تو بعد حکم وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم مصلی, اے جڑی جگہ مصلی بنائی ہے ایتھے نفل پڑھ. جے طواف قبول کرانا ہے طواف قبول کر کتھے نفل پڑھنا. وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم مصلی, اوتھے نفل پڑھ جس پتھر میں خلیل دے پیر چومے نے. سبحان اللہ سبحان اللہ. میں جملہ کہہ لگا جدو خانہ کعبہ بنایا نا تے اس پتھر تے پیر رکھ کے بنایا, اے نرم ہو گیا پورا پنجہ بلکہ دوویں پیر لگے. وہ پتھر آج بھی ہے خانے کعبے دے نال 3 فٹ چک گئے اتے کپا بنے ہیں. پتہ لگا جتے پیاریاں دے قدم ہون اوتھے بھی اتے گنبد بن جاتا ہے. تے بنایا کہ نہ جڑے اندر نہیں بس کوئی شہر اوتھے بنیا. آئی حالا جڑے شرطے نے نا شرطے یلا یلا بڑا قدر میں نیڑے ہوئے میں نے سوٹی ماری یلا پرا ہوئے کی گل ہے. اندر پیچھے میں سے میں زیارت کر لیں دے. میں عرض کرنا چاہنا اچھی شان رب دے. اسی جدو جانے ہیں نا آپ کریں یا عمرہ کر اسی نبی پاک دے روزے والے دعا مانگے وہ ساڑھے ہاتھ چھوٹیاں مار دینو لار مال ہے ادھر منہ کرو ادھر منہ کرو. نبی دے روزے نو کنڈ اسی نہیں اسی اینج پیچھا سلام کر کے تے بیعت ہونے ہاں. وہ بے ایمان بڑا محسوس کر دینے. تسی او دن جیڑا ٹرمپ نو ملدا سی سعودی اونوں کنڈ نہیں سی کردا اون جو واپس جاندا. میں کہا حیا کرو غیرت کرو اے دے سامنے تجھا کنڈ نہیں کرن دیتی. او ہن لال مال والے پیچھے گئے ہن نہیں کو بولیا کوئی مولوی نہیں بولیا بلکہ سلمان اس بادشاہ نے کہہ دیتا ہے ایتھے کوئی فلسطین دی گل نہ کرے کوئی غزہ دی گل نہ کرے. میں کہا وہ تہاڈی جو انجی غیرت مک گئی ہے مسلمانی ختم ہو گئی ہے. مسلمان دا بچہ بچہ فلسطین دی آزادی چاہتا ہے اور فلسطین ساڑھا قبلہ سارے نبیان دا قبلہ رہا ہے. میں عرض کرا خانے کعبے دا طواف کر کے ان مقام ابراہیم پتھر خانے کعبے دے نال 3 فٹ چوک کے رکھے ہے کہ فرمایا جے طواف قبول کرانا ہے تے ایتھے سجدے کر. یا اللہ سارا خانہ کعبہ پہ ہے. میں حج دی کتاب خود پڑھے ہیں نہ جڑا لکھیا ہے انہاں کہا جے طواف قبول کرانا ہے تے اے مقام ابراہیم پتھر دے نیڑے آ کے ایتھے نفل پڑھ کیوں ایتھے خلیل دے پیر لگے نے. ایک جملہ آکھا جے سبحان اللہ کہو تھے. حضرات ابراہیم علیہ السلام دے قدم لگے نے قدم دے لگے نے صدیاں بیت گئیاں نے تے قیامت تک انہاں نو کوئی مٹا نہیں سکتا. بولو کیوں اے دا ذکر قرآن وچ اے دا ذکر وَاتَّخِذُوا مِن مَقَامِ او میں کیا ظالمہ جے پتھر تے پیر لگے رب نہیں مٹن دیندا. قبر وچ نبی کدوں مٹ گئے ہو ظالم نبی تے قبراں وچ اج بھی زندہ نے. حضرات صدقے جاواں میں صدق وَاتَّخِذُوا مِن مَقَامِ ابراہیم مصلی اے دے ایتھے نفل پڑھ پھر کی کرنا ہے حجر اسود نو چوم. سبحان اللہ. حاجی کی کردہ پیا حجر اسود نو چمدہ پیا ہے. میں کہا ایڈا کیوں چمڑیا انہیں نے سفارش کرنی اے پتھر وہ بھی پتھر میں صدقے جاواں ذرا گل سننا بڑی کمال گل ہے. اے پتھر جیڑا جنت وچوں آیا ہے حجر اسود بھی پتھر جو میرے کریم کر لجپالا کا امام الانبیاء کائنات والی نے جدو حجر اسود نو چمیا میرے نبی نے چمیا ہے. صحابہ نے عرض کی دی فدا کا بھی امی یا رسول اللہ کملی والے اس پتھر نو کیوں پہ چم دے ہو. میرے نبی نے فرمایا میری بیست تو پہلو بھی میرے تے درود و سلام پڑھدا سا. اے پتھر میری بیست تو پہلو بھی میرے تے درود جڑا درود پڑھے انہوں تے نبی چوم لیندا ہے. تے سنیو ساڈے کول تے ہے ہی درود دا وظیفہ. اذان تو پہلو درود اذان تو بعد درود نماز تو پہلو درود نماز تو بعد نماز وچ سلام السلام علیکہ ایو. توجہ چاہنا حجر اسود نو قیامت والے دن میرا رب 2 اکھاں دے گا. اے میں جملے تاں سارے سنانے جے سبحان اللہ کہیں دے جاؤ میں وخانا 2 انو اکھاں ملن گیاں زبان ملے گی. اے پتھر بندے لبے گا
سبحان اللہ بولو بھائی سبحان اللہ. اے پتھر پتھر ہر پتھر بھی کوئی نہیں ہوتا. میرا جملہ ریکارڈ رکھنا. اے حجر اسود قیامت والے دن کئیاں نے چومیا تے کئیاں نے انج ہاتھ کر کے دوروں ہی اج کر کے اس کلام کیتا ہے. کول نہیں اپڑے تے او پتھر انہاں نوں نہیں جاندا ہے. سبحان اللہ. حوالہ غلط ہوئے جو سزا چھوڑ دیو میری تے جے قیامت والے دن اے پتھر بندے لبے گا تلاش کرے گا کیڑا کیڑا مینوں چمدا رہا ہے. رب کعبہ دی قسم اے پتھر نال لے کے جنت وچ جائے گا کہ اے سفارش کرے گا آمینہ دا لال سفارش کیوں. پھر اگے کی ہونا ہے؟ پھر حجر اسود میں چم کے آب زمزم پینا ہے. ایک دی اڈی نہ لگے ہے اسماعیل دی اڈی رگڑی گئی اللہ دی نہیں. اے سارے کم نبیاں پہ نبیاں دے اللہ والے دے پیر نال پانی لگا. جدو پانی نکلیا تے حاجرہ نے آکھیا زم زم زم. ایدہ معنی کیے ٹھہر جا. زمزم دا معنی کی ہے ٹھہر جاؤں. میں پوچھا جب کی لے آئے ہو؟ اندر میں زمزم لے آیا. میں کہا ٹھہر جا لے آیا. زمزم لے کے آیا. پانی دا نام نہیں رہندا پیا. میں پانی لے کے آیا. حضرت حاجرہ دا ایک جملہ ایڈا پیارا لگا. قیامت تک ہر حاجی پانی لے آئے گا آکھے گا میں زمزم لے کے آیا ہوا. جرم مک جان دے نے زمزم پی دیا. جرم مک جان دے نے زمزم پی دیا. کعبۃ اللہ دی زیارت کی دیا. کعبۃ اللہ. پھر دوستا اب زمزم پی کے پھر صفا مروہ. یہ دو پہاڑیاں نے ایک صفا تے ایک مروہ. کدی حاجی صفا وال جا رہے پھر مروہ وال پھر صفا پر. میں کہا حاجی صاحب کی ہو گیا کی مسئلہ بن گیا کی پریشانی. کدی سجے بھج دے ہو کدی کھبے بھج دے ہو. ایتھوں کی لب گئے حاجرہ نے تے پانی لین واسطے بھجیاں تے پتر نو ویل. اے میرا ایک جملہ سننا. جویں حضرت حاجرہ پانی لبدیاں ہن پھر مڑ کے پتر وال ویندیاں ہن. میرے پتر نو کوئی دکھ تکلیف نہ ہو. حاجی نو بھی ہونے ہی یاد آئے چکر لانا پھر پیچھو موڑ کے بھی دیکھنا ہے. او عطاواں رب عطاواں انہاں دیاں پوریاں کرا رہا ہے. ہر 7 چکر لانے نے کدی صفا وال کدی مروہ وال پھر صفا وال. ان الصفا والمروہ من شعائر اللہ. اللہ فرما دے دووے میریاں نشانیاں نے. دووے صفا بھی میری نشانی ہے مروہ بھی میری نشانی ہے. جیڑا رب دیاں نشانیاں دی تعظیم کرے وَمَن يُعَظِّمْ شَعَائِرَ اللَّهِ فَإِنَّهَا مِن تَقْوَى الْقُلُوبِ. حاجی دوڑ میں جملے کہہ رہا ہوں. صفا تے مروہ حضرت حاجرہ دی سنت ہے. آب زمزم حضرت اسماعیل دے پیراں نوں لگا ہے. مقام ابراہیم پتھر خلیل دے قدم لگے نے. حجر اسود ہووے جنوں آمینہ دے لال نے چومیا ہے. سارا عقیدہ سنیاں دا ظاہر ہو رہا ہے. جرم مک جان دے نے زمزم پی. یا اللہ جی جتنے آئے نے انہاں نوں بھی خانے کعبے دا دیدار کرا رہے. انہاں نوں آب زمزم پینا. او قطرہ والی جگہ نصیبوں والی ہوندا اے کرم خوش بختاں تے سلطان مدینے والے دا. کوئی قسمت والا بندا اے مہمان مدینے والے دا. کوئی قسمت والا. جرم مک جان دے نے زمزم پی دیا. کعبۃ اللہ دی زیارت. حضرات آخری جملہ ہے ایتھے خانے کعبے دے سارے مسئلے. پھر میدان عرفات جاجی جاندا ہے. جنگل بیابان میں کہا یا اللہ پھر کیوں کھڑے. فرمایا کہ میں آدم دی توبہ قبول کی تھی تیری بھی اس کی قبول کر. اوتھے میدان عرفات میں جب تک حاجی میدان عرفات میں اس دن نہ پہنچے حاجی نہیں ہو سکتا. حاجی نہیں بن سکتا جب تک
मैदान अरफात विच ना पहुंचे भावें सारे अमल करता रहे उधर उत्थे जाना जरूरी है क्योंकि उत्थे आदम दी तौबा कबूल हुई सी। फिर मिना विच कुर्बानी करनी हाजी कदी मिना विच मुजलफे विच कैंकरियां चुग ले इत्थों ही चुग लेंदे इत्थों चुक के मार छड़दे शैतानां नूं फरमाया नहीं मुजलफे चलो उथों कैंकरियां चुक के धो के लियाउणी क्यों इन्हां बेईमानां नूं मारनियां ने। बड़ी मेहरबानी खुदा दी कसम के कदा अल्लाह ताला ने अपने प्यारियां दी जिंदा रखी है। अल्लाह ताला जेड़े हाजी गए ने उन्हां दा हज कबूल फरमाए। अल्लाह जेड़े असीं इत्थे तड़पने पे साडे वास्ते कोई सबब ते बहाना बना दे इंशाअल्लाह। खुदा दी कसम के कदा अल्लाह ताला ने अपने प्यारियां दी जिंदा रखी है। अल्लाह ताला जेड़े हाजी गए ने उन्हां दा हज कबूल फरमाए। अल्लाह जेड़े असीं इत्थे तड़पने पे साडे वास्ते कोई सबब ते बहाना बना दे इंशाअल्लाह। अपने पे साडे वास्ते कोई सबब ते बहाना बना दे इंशाअल्लाह कबूल फरमाए। अल्लाह जेड़े असीं इत्थे तड़पने पे साडे वास्ते कोई सबब ते बहाना बना दे इंशाअल्लाह कोई सबब ते बहाना बना दे इंशाअल्लाह। पानी लभदियां हन फिर मुड़ के पुत्र वल वेंदियां हन मेरे पुत्र नूं कोई दुख तकलीफ ना होवे हाजी नूं भी हुणे ही याद आवे चक्कर लाना फिर पिछों मुड़ के भी वेखना है ਉਹ ਅਤਾਵਾਂ ਰੱਬ ਅਤਾਵਾਂ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਪੂਰੀਆਂ ਕਰਾ ਰਿਹਾ ਹਰ 7 ਚੱਕਰ ਲਾਣੇ ਨੇ ਕਦੀ ਸਫਾ ਵੱਲ ਕਦੀ ਮਰਵਾ ਵੱਲ ਫਿਰ ਸਫਾ ਵੱਲ ਇਨ ਸਫਾ ਵਲ ਮਰਵਾ ਮਿਨ शाइरिल्लाह अल्लाह फरमांदा दोवे मेरियां निशानियां ने दोवे सफा भी मेरी निशानी है मरवा भी मेरी निशानी है। जेड़ा रब दियां निशानियां दी तज़ीम करे वमन शाइरिल्लाह फइन्नहा मिन तक़वल कुलूब। हाजी दौड़ मैं जुमले कह रहा सफा ते मरवा हजरत हाजरा दी सुन्नत है। आपे ज़मज़म हजरत इस्माइल दे पैरां नूं लगा है मकामी इब्राहिम पत्थर खलील दे कदम लगे ने हजरे अस्वद होवे जिन्नू आमिना दे लाल ने चुमिया सारा अकीदा सुनियां दा ज़ाहिर हो रहा है। जुर्म मुक जांदे ने ज़मज़म पी या अल्लाह जी जितने आए ने इन्होंने भी खाने काबे दा दीदार करा दे इन्होंने आपे ज़मज़म पीना ओ कतरा वाली जगह नसीबों वाली हुंदा है करम खुशबख्तां ते सुल्तान मदीने वाले दा कोई किस्मत वाला बनदा है मेहमान मदीने वाले दा कोई किस्मत वाला जुर्म मुक जांदे ने ज़मज़म पीतिया काबतुल्लाह दी ज़िया। हज़रात आखिरी जुमला है इत्थे खाने काबे दे सारे मसले फिर मैदान अरफात हाजी जांदा है जंगल बियाबान मैं कहा यार इत्थे क्यों खड़े पर मैं आदम की तौबा कबूल की थी तेरी भी उत्थे ही कबूल कर उथे मैदान अरफात में जब तक हाजी मैदान अरफात में उस दिन ना पहुंचे हाजी नहीं हो सकता हाजी नहीं बन सकता जब तक मैदान अरफात में ना पहुंचे भावें सारे अमल करता रहे उधर उथे जाना जरूरी है क्योंकि उथे आदम की तौबा कबूल हुई थी। फिर मिना विच कुर्बानी करनी हाजी कदी मिना विच मुजलफे विच कैंकरियां चुग ले इत्थों ही चुग लेंदे इत्थों चुक के मार छड़दे शैतानां नूं फरमाया नहीं मुजलफे चलो उथों कैंकरियां चुक के धो के लियाउणी क्यों इन्हां बेईमानां नूं मारनियां ने। बड़ी मेहरबानी खुदा दी कसम के कदा अल्लाह ताला ने अपने प्यारियां दी जिंदा रखी है। अल्लाह ताला जेड़े हाजी गए ने उन्हां दा हज कबूल फरमाए। अल्लाह जेड़े असीं इत्थे तड़पने पे साडे वास्ते कोई सबब ते बहाना बना दे इंशाअल्लाह।